زلفاں گسین غوثر چگرا کمال سونا زلفاں گسین غوثر چگرا کمال 2021 دے آخری ماڈل شیر توجہ کرنا زلفاں گسین غوثر چگرا کمال سونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا سارے جگان وچوں آمینہ دا لال سونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا تک چگرا کلم پڑھ گئے عالم یہودیاں دے تک چگرا کلم پڑھ گئے عالم یہودیاں دے دو جگ تو نرالا حسن و جمال سونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا اگلا جملہ بڑا کمال دی توجہ میرے رکھنا ہے انشاءاللہ سن کے امام تازہ ہو جائے گا اللہ کو اکبر اللہ غور کرنا توجہ کرنا زمین و آسمان وچ تک لے دوواں جگہاں وچ زمین و آسمان وچ تک لے دوواں جگہاں وچ محبوب کبریاتی کوئی نہیں مثال ہونا زلفاں گسین غوثر چگرا کمال بولو بولو چگرا کمال سونا ساریاں بولا میں نال مل کے رڑ کے نعت پڑھنی نبی پاک دی پتہ لگے آج جام کے جتنے بھی آئے نے سارے نبی پاک دے نعت خائے نے زلفاں گسین غوثر چگرا اسا کہنا کمال سونا انشاءاللہ اسی بولو گے تو انہوں کدی کسی نے بلائی کوئی نہیں آج بولو گے ضرور بولو گے زلفاں گسین غوثر چگرا کمال سونا سارے جگان وچوں آمینہ دا لال سونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا جدوں میرے پیغمبر تے قدر تے ابو بکر ہجرت دی رات سفر دے وار نکر پینے تے کافر آپس دے اندر گلاں کر دے پینے تے پتہ کی کہندے نے جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو جے ڈھونڈنا ہے نبی نو ڈھونڈو ابو بکر نو ابو بکر مصطفیٰ دے ہر جاتے نال ہونا زلفاں گسین غوثر چگرا کمال سونا 11 بج گئے نے دھیان کریا جے توانو 4 کو گھنٹے ہو گئے نے جلسے دے اندر بیٹھے ہیں سارے دن دے تھکے بھی ہو گئے اے جڑا مجملہ پڑھنا گیا جلسے دی بھی تھکاوٹ اتر جائے گی انشاءاللہ سارے دن دی بھی تھکاوٹ لے جائے گی محبت دین سماعت فرمانا قدمان دی کھڑ کھڑا گھٹ جنتی میں سن دے غوثر قدمان دی کھڑ کھڑا گھٹے جنتی میں سن دے غوثر قدمان دی کھڑ کھڑا گھٹے جنتی میں سن دے غوثر طیبہ دی گلیاں اندر جدو ٹردا بلال ہونا سیدنا حضرت بلال
قدماں دی کھڑ کھڑا کھٹے جنتی بھی سن دے گلشن بولو بولو سارے بولنا نے جملے دے اینڈ تے تواڈی بیٹھن دا ثبوت ملنا چاہیے بیداری دا ثبوت ملنا چاہیے قدماں دی کھڑ کھڑا کھٹے جنتی بھی سن دے گلشن قدماں دی کھڑ کھڑا کھٹے جنتی بھی سن دے گلشن طیبہ دی گلیاں اندر طیبہ دی گلیاں اندر جدوں ٹردا بلال ہونا زلفاں غسین گھوسن چہرہ کمال سونا آیوس پیغمبر دی تعلیم تواڈے تک پہنچانا چاہنا